محبوبہ کہہ دیو بے شک میری نماز میری قربانی میرا جینا میرا مرنا اللہ واسطے وے. ایک اور مقام ہے اللہ فرماتے ہیں انا آتیناک الکوثر فصل لربک وانحر. میرے محبوب جی نماز بھی پڑھ تے قربانی بھی کر. نماز بھی پڑھ تے قربانی بھی کر. جے نبی دی شریعت نماز تو خالی نہیں، جے میرا پیغمبر نماز دے عمل تو خالی نہیں، تو پھر میں تے تو کیوں خالی ہیں؟ نبی تے معصوم عن الخطا ہے. اللہ اکبر کبیرہ. آئیے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام کھلیاں کھلیاں نفلاں دے وچ ساری رات لیا وے. یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا. سونیا تھوڑا قیام کر لیا کر. کھلیاں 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 نفلاں دے وچ ساری رات لیا وے. سورت سونی سجدے اندر ہنجو بارش پاوے. اس غم دے اندر حضرت کولو قضا نماز نہ ہوئی. قضا نماز جان اکیلی یار نہ بیلی. اوے جان اکیلی یار نہ بیلی عیش آرام نہ کوئی. اس غم دے اندر حضرت کولو قضا نماز نہ ہوئی. قضا نماز جے کردہ یونس حکم کرے رب سائیں. میں پیٹ مچھی وچ کئی دی رکھدا روز قیامت تائیں. کتاب التہجد سی البخاری. اللہ اللہ حضرت عبداللہ بن رواحہ رضی اللہ تعالی عنہ نبی دے صحابی نے تے اپنی بولی چنا اس شعر دا ترجمہ کر دینے جڑا پڑھے ہے. تے کی آندے نے وفینا رسول اللہ یتلو کتابہ اذن شک معروف من الفجر شاطئ. گل بڑی کمال دی آندے نے اللہ اللہ اران الہدا بعد الاما فقلوبنا به موقنات انما قال واقع یبیت یجافی جنبہ عن فراشہ اذا استثقلت بالمشرکین المزاجع. ترجمہ سن لو. عبداللہ بن رواحہ آندے نے وفینا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یتلو کتابہ. ساڈے اندر ایسا رسول موجود ہے صلی اللہ علیہ وسلم جڑا سانو قرآن پڑھ پڑھ کے سناندا ہے، سانو قرآن دی تلاوت سناندا ہے. اذن شک معروف من الفجر شاطئ. اللہ اکبر. عبداللہ بن رواحہ آندے نے او لوگوں جدوں فجر دی پٹھ رہی ہوندی ہے، پھٹ دی ہے سویرے فجر، اودوں قرآن دیاں تلاوتاں کردا ہے، قرآن سانو پڑھ پڑھ کے سناندا ہے. اران الہدا
بعد الاما بعد الاما اسی انے سا سانو ہدایت دیتی ہے تے اس نبی نے آ کے دیتی ہے اسی تے راواں چ بھٹکے سا شرک و بدعت ساڈے تے عام سی اسی بتاں دے پجاری سا اسی ہدایت تو بالکل واقف نہیں سا اسی اندھے سا سانو انیاں نو ہدایت دا رستہ انہیں وکھایا فقلوبنا بہ موقنات انما قال واقع گل بڑی کمال دی ہے فرمایا جو اودی زبان چوں نکلیا ساڈے دلاں نے اونوں منیا اور جو محمد دی زبان چوں نکلیا وہ حق ہے سچ ہے پاک ہے لا شک ہے وہ دے اندر کوئی شک نہیں اگے یبیت یجافی جنبہ ان فراشی پوری کائنات ستی ہوندی ہے او دی رات بستر تو الگ گزر دی ہے وہ ساری رات اپنے رب دے سامنے روندا ہے اِذَسْتَسْقَلَتْ بِالْمُشْرِكِينَ الْمَزَاجِعُ فرمایا مشرک کھراٹے مار رہے ہوندے نے مشرک ستے ہوندے نے تے ساڈا نبی جیڑا او ساڈے واسطے رب اگے روندا ہوندا میرے محبوب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آئیے ذرا غور کیجئے ہن نماز دنیا دے پیچھے اسی چھڑنے ہیں کاروبار دے پیچھے چھڑنے مولوی جی پڑھی لینی ہے پڑھ لانگے نہیں میرے بھائی ذرا غور کیجئے جڑا ایک نماز چھڑ دے ایک نماز تے قرآن حدیث نے کیا وہ بندہ کافر ہے بین العبد و بین الکفر ترک الصلاۃ نماز دا چھوڑنا کی ہے بول دے چھڑو کی ہویا جی کفر ہے نا ویکھ لیا جی نماز دا چھوڑنا کی ہے کفر ہے اقیم الصلاۃ ولا تکون من المشرکین نماز قائم کرو مشرک نہ بنو تے سال دیاں نمازاں کنیاں نے 1285 نمازاں نے سال دیاں پورے سال دیاں 1825 نمازاں نے ٹوٹل پورے سال دیاں جیڑا ایک چھڈے او کفر کردا ہے تے جیڑا 1825 چھڈے بولو او تے نہیں نا کفر کردا قرآن نے کیا بے نماز مشرک ہے اقیم الصلاۃ ولا تکون من المشرکین نماز قائم کرو مشرک نہ بنو اللہ اکبر کبیرہ جڑا بے نماز ہے وہ مشرک ہے جڑا بے نماز ہے وہ کافر ہے اگے آئیے نا اللہ دا قرآن کہہ رہا ہے فَإِذَا انْسَلَخَ الْأَشْهُرُ الْحُرُمُ فَاقْتُلُوا الْمُشْرِكِينَ حَيْثُ وَجَدتُّمُوهُمْ وَخُذُوهُمْ وَاحْذَرُوهُمْ وَقُعُودُوا لَهُمْ كُلَّ مَرْصَدٍ فَإِن تَابُوا وَأَقَامُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ فَخَلُّوا سَبِيلَهُمْ إِنَّ اللَّهَ غَفُورٌ رَحِيمٌ ترجمہ سن لو جدو حرمت دے مہینے گزر جان حرمت دے مہینے گزر جان حرمت دے 4 مہینے نے 4 کنے بولو بولو ذیقعد ذوالحج محرم تے رجب یہ 4 مہینے جدو یہ ننگ جان پھر کافرانہ جہاد کرو لڑو اونا دے گوڑے توڑ دیو گٹے توڑ دیو اونا دے جوڑ توڑ دیو تے قرآن کہندا ہے اگر وہ توبہ کر لین وَأَقَامُوا الصَّلَاةَ تے نماز پڑھ لین سبحان اللہ مشرک اگر توبہ کر لین نماز پڑھ لین زکاة دین لگ پین فَخَلُّوا سَبِيلَهُمْ پھر اونا دا راہ چھڑ دیو پھر انہوں نے کچھ نہیں کہنا آئیے اگے چلا قرآن دا ایک اور مقام سن لو ما کان للمشرکین ان یامر مساجد اللہ شاہدین علی انفسہم بالکفر اولئک حبطت اعمالہم وفی النار ہم خالدون انما یامر مساجد اللہ فرمایا لوگوں من آمن باللہ والیوم الآخر واللہ
وَأَقَامُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ وَلَمْ يَخْشَ إِلَّا اللَّهَ۔ قرآن کہہ رہا ہے مشرک واسطے جائز نہیں ہو اللہ دا گھر بنائے، مشرک رب دا گھر بناندا ہے، رب آندے نے مینوں مشرک دے گھر بنان دی لوڑ ہی کوئی نہیں۔ مشرک دا کوئی عمل قبول نہیں کرنا، جڑا مشرک ہے بے نماز ہن مشرک ہے نا، ہن اگوں عید آنی ہے، عید دے اوتے او 10 اونٹ ذبح کردا ہے، بکرے ذبح کردا ہے، رب آندے نے مینوں تیریاں قربانیاں دی کوئی لوڑ نہیں اگر تو نماز دا پابند ہے۔ بے نماز بندہ حج کرے قبول نہیں، بے نماز بندہ عمرہ کرے رب نو قبول نہیں، بے نماز قربانی کرے صدقہ کرے مسجد بنائے مدرسہ بنائے نماز نہیں پڑھتا۔ قرآن کہہ رہا ہے مینوں مشرکین دے عمل دی لوڑ نہیں، مشرک میری زمین نو سونے نہ بھی پڑھ دے، مشرک دا مینوں سونا بھی قبول نہیں۔ اور قرآن نے بات کہی کہ جڑے لوگ مساجد بناندے نے انما یامر مساجد اللہ، جڑا بندہ اللہ دا گھر بناندا ہے انہوں چاہیے گھر ہی نہ بنائے، وہ اللہ تے آخرت تے ایمان بھی لے آئے، نماز بھی قائم کرے زکات بھی دے۔ ایک بندہ مسجد بناندا ہے نماز پڑھدا ہی نہیں، رب آندے نے مینوں تیری مسجد دی لوڑ کو نہیں۔ اگے آئیے ایک اور حدیث سن لو، یہ تے قرآن سنیا جے نا، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے بین العبد والشرک الا ترک الصلاۃ فاذا ترکها اللہ، فرمایا لوگو فقد اشرکا فاذا ترکها فقد اشرکا۔ جو لوگوں بندے اور شرک دے درمیان نماز فرق کر دیے، جن نے نماز نو چھڈیا انہیں اللہ دی ذات نہ شرک کیتا ہے۔ دوجی حدیث ہوندی ہے بے نماز دا کوئی عہد نہیں، بے نماز دا کوئی دین نہیں، بے نماز دا کوئی ایمان نہیں۔ یہ حدیث کہہ رہی ہے، میں نہیں کہہ رہا۔ آج اسی اپنے آپ کی ذرا بیٹھ بیٹھے ہیں سارے سوچئے نا کنیاں نمازاں اسی روز دیاں با جماعت پڑھنے، وچ ظاہر دکاندار بھی بیٹھے نے، تاجر بھی بیٹھے نے، کاروباری بھی بیٹھے نے، ملازم بھی بیٹھے نے، کنیاں نمازاں ہی با جماعت پڑھنے، با جماعت دی گل کرنا ٹھیک ہے پڑھ دے ہوگے۔ میرے بھائی ذرا غور کیجئے، اللہ دا قرآن اعلان فرما رہا ہے، فرمایا لوگو ان العہد الذی، حدیث پہلے سن لو، ان العہد الذی بیننا وبینہم الصلاۃ فمن ترکہا فقد کفر۔ فرمایا مشرکان دے درمیان ساڈے درمیان اے عہد ہے کی نماز، جنہیں نماز چھڑ دیتی انہیں کفر کیتا ہے۔ اگے آئیے نا میں ایک اور تھانوں سنا دیواں، قیامت دا دن ہوئے گا، نبی دے صحابہ دا عمل کی سی، صحابہ کی کر دے سن۔ فرمایا عبداللہ بن شقیق فرماندے نے کانا اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا یرون شیئا من الاعمال ترکہ کفر غیر الصلاۃ۔ نبی دے صحابہ دے ہاں نماز دا چھوڑنا کفر سی۔ 1,44,000 صحابہ دی جماعت ہے، ایک صحابی بھی بے نماز وکھا دے۔ رب نے قرآن چ انہاں دی نماز دا تذکرہ کیتا، فرمایا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، نبی دے صحابہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ اللہ اکبر کبیرہ۔ آئیے نبی دے صحابہ انہاں دیاں پیشانیاں تے سجدے دے نشانات سن، محراب نبی دے صحابہ، رکوع کرن والے سجدے کرن والے نبی دے صحابہ۔ آئیے ذرا غور کیجئے نا، پھر میں کیوں نہ کہہ دیاں بے نماز مرد ہے دنیا تو جاندا ہے۔ اتھے میں کیا سی کوئی لیٹ لا دیو،
بے نماز دنیا تو جانا ہے مرد ہے قرآن کہندا ہے کلا اذا بلغت التراقیا وقیل من راق وظن انہ الفراق والتفت الساق بالساق الى ربک یومئذ المساق. بے نماز مریا دنیا تو جانا ہے آندے نے اپنی زبان چو کہندا فلا صدق ولا صلی نہ میں نماز پڑھی نہ میں صدقہ کیتا. ایتھے حلق چ جان پہنچی ہے ایسا تے قرآن کہندا نال تے کھڑے نے آندے نے دی پنڈلی نہ پنڈلی ملا دے لتاں دیاں کٹھیاں کر دے ویکھ لو اپنے ہی پھڑ کے مروان ڈے نے. کدی کسے نے کیا توجہ کدی کسی نے کیا وہ نہیں فرشتہ موت دا اینو پیہاں واپس کر لو اجے سانو ضرورت ہے بیرا نہیں بول دے نہیں سارے کول کھڑے نے تے آندے کی نے والتفت الساق بالساق الى ربک یومئذ المساق. یہ ہن اپنے رب نو ملن والا ہے. اللہ اکبر کبیرہ. کلا اذا بلغت التراقی وقیل من راق. قرآن کہندا ہے اوتھو پتہ تے کرو کو دم کرن والا ہی آ جائے آن کے ساڈے ابے نو چھڑا دے دم کرے پھوک شوک مارے موت دے کولو دی جان چھٹ جائے. لیکن نہیں یہ اپنی زبان چو ہی کوئی گل کہی جاندا ہے فلا صدق ولا صلی نہ میں نماز پڑھی ہے نہ میں صدقہ کیتا ہے. ادھروں آواز آندی ہے اولا لک فاولا ثم اولا لک فاولا. محدثین فرماندے نے اللہ پاک دے تے 4 لعنتاں بھیج دے نے. اے بے نماز جڑا مر رہا نے دے تے 4 لعنتاں بھیج دے نے 4 لعنتاں پاندے نے. اولا لک فاولا او تیرے تے لعنت ہوئے بے نمازا. ثم اولا لک فاولا پھر تیرے تے لعنت ہوئے بے نماز مر گیا ہے. یہ دی روح میں نکل دی ہے جویں ململ دا دوپٹہ ٹھنگراں تے پا کے کھچیا جائے تے او لیر لیر ہو جاندا ہے. بے نماز دی جان میں نکل دی ہے. بے نماز دنیا تو مر گیا ہے. پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ فرماندے نے اینو غسل وی نہ دیو اینو کفن وی نہ دیو ایدا جنازہ وی نہ پڑھاؤ اینو مسلماناں دے قبرستان چ دفن وی نہ کرو. بے نماز مر گیا یہ دی روح جیڑی ہے سجین چ چلی جاندی ہے. جہنم دے گلیز ٹاٹ ہوندے نے انہاں چ لپیٹی جاندی ہے گلیز ترین بدبودار. تے جدو آسمان تے لے کے جاندے نے فرشتے کو دروازے بند کر دے پیچھے لے جاؤ یہ دی بدبو آسماناں دے اندر پھیل جاندی ہے. یہ جڑا بے نماز ہے نماز دا فکر نہیں کردا. بیبیاں تسی بھی سن لو نبی علیہ السلام نے ایویں نہیں سی فرمایا صلت خمسہا صامت شہرہا اطاعت بالہا احسنت فرجہا. جیڑی بی بی 4 کم کر دی ہے 5 نمازاں پڑھ دی ٹائم نہ یہ نہیں کہ بے ٹائمی 2 3 کٹھیاں کر لیا ہے نہیں. جیڑی بی بی نماز پڑھ دی ہے ٹائم نہ رمضان دے روزے رکھ دیئے سر دے سائیں دیاں خدمتاں کر دیئے. فرمایا لوکو گل توجہ نہ سنیا جے میرے وال ویکھو جیڑی بی بی 5 نمازاں پڑھ دیئے رمضان دے روزے رکھ دیئے سر دے سائیں دیاں خدمتاں کر دیئے اپنے جسم دی حفاظت کر دیئے اتو آواز آن دیئے 4 کم تو کر کے آئی تے 4 دے ایوچ جنت دے 8 دروازے میں کھول دیاں گا. لیکن جڑی بی بی بے نماز ہے او دے ہاتھ چ برکت نہیں. جڑی بی بی بے نماز ہے او دے ہاتھ دے کھانے چ لذت نہیں. وہ دنیا دے سارے مسالے ہی پا چھڑے. اس واسطے قرآن آندا ہے بے نماز دنیا تو مریا یہ جدو جاندا ہے قبر دے اندر جاندا ہے اوتھے بھی ادا سپ تے ٹھوئیں انتظار کر رہے نے. بے نماز دی نماز جنازہ نہ پڑھو. پیر عبد القادر جیلانی فرماندے نے بے نماز نو غسل نہ دیو
بے نماز نو کفن نہ دیو، اے دنیا تو مرد ہے، اینو اینی پیاس لگ دی ہے، اے دی حلق دے اندر 7 سمندراں دا پانی بھی اونڈیل دیتا جائے، بے نماز دی پھر بھی پیاس نہیں بجھ دی۔ اللہ اکبر کبیرہ، ذرا غور کیجئے، توجہ میرے ول، میں جڑی گل کرنا چاہنا ہاں، اے بے نماز قبر چ جاندا ہے، آقا فرماندے نے اے دے تے ایک گھٹ 199 ساپے دے تے مسلط کر دیتے جاندے نے، فرشتے جڑے نے نو لوہے دیاں گرزاں نہ مار دے نے، اگر وہ گرز جڑی ہے جدے نال بے نماز نو قبر چ ماراں پیندیاں نے، اگر وہ گرز کسے پہاڑ تے مار دتی جائے، پہاڑ بھی ریزہ ریزہ ہو جائے، آقا فرماندے نے اے چیخا ماردا ہے، اے دیاں چیخاں نو تھوڑے جانور سن دے نے، تھوڑے ڈنگر سن دے نے، اگر تسی بے نماز دیاں چیخاں سن لو جیڑیاں قبر دے اندر ماردا ہے، جدوں نو دو لوہے دیاں گرزاں نہ مار پیندی ہے، آقا فرماندے نے تسی اپنے مردے قبرستاناں چ دفن کرنے ہی چھڑ دیو۔ کدی سوچئے تے او سپ جڑے بے نماز نو جنہ ڈسنا ہے نا، 70 سریاں نے، مسند احمد دی روایت ہے، ایک ڈنگ مارے گا 40 سال تک او دا زہر نہیں جائے گا۔ ایتھے ایک عام بندہ کہہ دے نا میں تیرے بستر تے بھونڈ ویکھیا تو تینوں رات نیند ہی نہیں ہوندی، کدی پاسا پلٹنا کدی سرانا چڑھنا، کی ہویا جی فلانے نے کہا میں بھونڈ ویکھیا، عام بندہ کہے میں تیرے بستر تے بھونڈ ویکھیا تینوں نیند نہیں ہوندی، تے پوری کائنات دا سردار کہے تیری قبر چ 99 سپ ہونے نے، پھر سویرے فجر ویلے تینوں بستر تے نیندر کیویں پے جاندی؟ دسو نا کیوں نہیں فجر ویلے اٹھ گئے؟ دنیا دا بدترین آدمی ہے جدی بغیر عذر تو فجر نہیں ہے، اور جڑا بندہ فجر پڑھدا ہے اللہ انہوں اپنی ضمن دی چادر چ لپیٹ لے دے، اس دن اللہ دے جسم نو کوئی تکلیف نہیں آن دیں گے۔ اور نبی علیہ السلام نے فرمایا موتی اہلہ و مالہ، جدی اثر رہ گئی او دی زندگی دا مال تے امال سارا کوئی تباہ و برباد ہو گیا، اثر رہ گئی، صرف اثر تے ساڈیاں کنیاں رہندیاں نے۔ ایک نماز دے بارے چ اینی ڈانٹ، آقا فرماندے نے میں لوکاں دے گھراں چ جاواں جڑے نماز دے ٹائم اپنے گھراں چ بیٹھے رہندے نے، میں انہاں دے مکاناں نو اگ لا کے ساڑ دیاں، اگر انہاں گھراں دے وچ عورتاں دے بچے نہ ہون۔ وہ نبی کہہ رہا ہے جنہوں پتھر پیندے رہے نے پھر بھی بد دعا نہیں کیتی، لیکن نماز دا معاملہ ہے فرمایا میرا دل کردا میں بے نمازاں دے گھراں نو اگ لا۔ اللہ اکبر، اللہ گل بڑی پیاری ہے، مولانا نے سن کے آوازا کنی رب دے اعلان دا، کنڈ کر لنگنا نہیں کم مسلمان دا۔ اللہ اکبر، اللہ اکبر دی صدا ہوندی ہے، مسجد دے اگوں دی لنگ جانے تے نبی دے صحابہ، میں اگے بھی کئی دفعہ حدیث بیان کیتی ہے، انہیں لوہا گرم کر کے سامنے رکھیا، لال سرخ کر کے لوہے دے اوزار بناندے، تھوڑا چکیا ایتھے آندا ہے، ادھروں آواز آئی اللہ اکبر اللہ اکبر، تے تھوڑا اگے لیا کے نہیں ماریا، اوتھے ہی پیچھے چھوڑ چھڑیا۔ تے ایتھے ہن حالت ہے مسجد بنا دے نے مزدور تے نماز پھر نہیں پڑھدے، مسجد بنا دے نے تے نماز نہیں پڑھدے، یہ ساری پوچھ کی نہیں ہونی ہے پرویز نو، یہ ٹھیکیدار کیوں ہویا؟ یہ دے متحد نے، کوئی بھی مزدور نماز نہیں پڑھتا قیامت نو ایدا گریبان ہونا۔ میں گل سیدھی کہنا، اس تو بڑا ظلم کی ہے کہ بندہ اللہ دا گھر بنائے، اذان ہو جائے، نماز ہو رہی ہے نماز نہیں پڑھتا، یہ تو بڑا ظلم کیا۔ پوچھو نہیں ہے جڑا گھر دا سردار ہے، سرپنچ کون ہے؟ باپ ہے، انہوں پوچھو نہیں ہے تیریاں بیٹیاں نماز کیوں نہیں پڑھی گئی، تیریاں بہو نے نماز کیوں نہیں پڑھی، تیرے بیٹیاں نے نماز کیوں نہیں پڑھی، تیری بیوی نے نماز کیوں نہیں پڑھی؟ آج تو انہاں نو نہیں کہندا، قیامت نو بیوی نے رب دی عدالت چ کہنا ہے اللہ مینوں آندا ہی نہیں سی، اولاد نے کہنا ہے مینوں کہندا ہی نہیں سی پیو میرا۔ میرے بھائیو قیامت نو اے بیوی بچیاں نے تیرا گرے بان پھڑیا ہونا، آج تو نہ کہہ،
اور تفسیر کبیر سے امام رازی رحمہ اللہ فرماندے نے جدو اللہ نے کھوتے نو پیدا کیتا انہیں کہ اللہ تیرا شکر ہے تو منو کتا نہیں بنا. کتا پلیز جانور ہے نا, جس برتن چ کھائے کنی یار دھوندے ہو 7 طرح, تو جدو بے نماز کھائے انہوں 14 نہیں دھویا کرو پھر بھی پاک نہیں ہوگا. کتا برتن چ کھائے 7 بار دھو, بے نماز کھائے انہوں حاجی صاحب 14 نہیں دھو. تھانوں کوڑیاں لگنیاں نے اج میری گلاں, لیکن کتے نو پیدا کیتا انہیں کہ اللہ تیرا شکر ہے تو منو خنزیر نہیں بنایا. خنزیر دنیا دا سب تو پلیت جانور ہے. امام رازی آندے نے, روح المانی علامہ علوسی آندے نے خنزیر نو اللہ نے پیدا کیتا انہیں کہ اللہ تیرا کروڑ واری شکر ہے تو بے نمازاں چو پیدا نہیں کیتا. بے نماز جڑا کتے گدے خنزیر نہ بھی پیڑا, یہ بے نماز قبر چ جاندا ہے اینو سپ تے ٹھوئیں وڈ وڈ کے کھاندے نے. جدو بے نماز قبر چوں اٹھائے جان گے بے نماز باہر آؤن گے. ومن اعرض عن ذکری فإن له معیشۃ ضنکا ونحشرہ یوم القیامۃ اعما. اسی بے نمازاں نو قیامت دے دن انیا کر کے اٹھاواں گے. یہ کہن